حسین لجپال 10ویں دا دن نے حضرت شہر بانو نو ملے اجازت لئیے سیدہ زینب سلام اللہ علیہ آپ تو اجازت لئیے آپ سواری دے سواروں لگے نے آپ دی بیٹی ہے ننی سکینہ اچھا ایمانداری نہ سوچیا جی دشمن دی بھی بیٹی ہوئے نا جیڑا انسان ہوئے خاندانی بندہ ہوئے نا وہ انہوں دکھی نہیں ہوئے وہ دا حیاء کر دیں کربلا ہے سامنے وہ نہیں جڑے دعویٰ کر دیں جیسا کلمہ توڑے نبی دا پڑے توڑے نانے دا پڑے ظالم ظلم بے کر دیں پر حسین دی وفا وے کھیا جائے بس میں ایک کو جملہ پیش کرنا ہے گل مک جانی توجہ ہے سارے دی تے مہربانی حسین لجپال گھوڑے دے سوار ہون لگے دی آپ دی ننی بیٹی نے پلو پکڑے حسین بادشاہ پیچھے ہٹے نے اپنی بیٹی نو کلاوہ مارے او ننی سکینہ ہے جدی عمر جناب 4 تو 6 سال دی عمر ہے جدوں دی پیدا ہوئی باپ دے سینے تو جدا نہیں ہوئی حالا درد ویکھیا جے 2-4 دن واسطے کدے جاؤ گے جدی ننی بیٹی گھر ہوئے تے ایک واری باپ نو پکارے فون کر کے بھی کہہ دے وے بابا کدو ہی ہونے تے دھیاں والیاں نو درد جریا نہیں جانا دل وی زخم ہو جاندے پر حسین دی بیٹی جڑی سینے تو جدا نہیں ہوئی حسین بادشاہ نے چند دنیا واسطے نانگے درین واسطے گئیاں نے میرے حسین نے انہاں دی جدائی وچ اشعار لکھ چھڈے کنہ ایک لوگوں پیار ہوئے گا کنہ ایک درد ہوئے گا آج وقت بدلتا جاندہ ہے لوگ میرے مولا حسین نے غم نو بھولتے جاندہ کچھ لوگ ایسے آگے جڑی آندنے گلی کوئی نہیں میں آنا ٹرتے صحیح ذرا ویکھتے صحیح اپنے بچے ملے جا او دی ایک انگل بھی کٹ کے ویکھتے صحیح تیرے بوئے تے پولیس ہوں دی یکی ہوندے تیرے نال کی ہوندے لیکن حسین لجپال کہ دے سامنے سارا قربان پہ ہوندے پر حسین ڈولیا نہیں حسین نے ہائے نہیں کی تھی بلکہ رب دی رضا سمجھ کے واہ واہ کہہ کے ہر شے قربان کی تھی لوگوں توجہ حسین لجپال دیو بیٹی جدے نال حسین اتنا پیار کر دینے تو محرم نو جناب پہنچے نے کربلا وچ اپنی بہن نو فرمایا وہ میری بہن زینب بون میری دین میرے تو جدا کر لے میرے تو علیحدہ سلایا کر اساں قربان ہو جانے تے میری بیٹی بعد وچ روے گی تے میرے تو درد ویکھیا نہیں جانا ان لوگوں ہوتی ہوتے کلو جدا ہو رہے نے حسین لجپال دا بیٹی نے پلو پکڑے پلو پکڑ کے آندی اللہ میں دنیا دا قانون سنیا باپ نکلن لگے بیٹی پلو پکڑ لوے باپ کے نہیں ٹر دے پچھا ہٹوں دے بابا تانوں کیڑی مجبوری تسی کیوں پچھا نہیں پیڑ میرے حسین لجپال نے فرمایا بیٹی آج یہ ویلا آ گئے جدی بشارت میرے نانے نے دیتی سی میرے لجپال آقا نے 1000 زندگی بھی پڑھی ہے تے او حسین دے کانچ پڑھی ہے تے فرمایا بیٹی جڑی نانے میرے کانچ اذان پڑھی سی آج جناب اس نماز نو ادا کرن دا ویلا آ گیا حسین کربلا بھی جاؤ اوتھے نماز ادا کر دیتی ہے تے دنیا نو دس دیتے تے لوگوں یاد رکھے آجے میں درد پڑتا جاؤں وقت نہیں باہر کرسا پیچھے بیٹھے انہوں نے بیان فرمانا درد انہا میں بیٹی دی قدر کرنی ہے بہن دی عزت کرنی ہے کربلا میں سبق ہی دیتے کہ اساں بیٹیاں نو زندہ دفن نہیں کر اساں بیٹیاں دا حیاء کرنا انہاں دا حق نہیں کھانا کیڑا بندہ جلا کوشش کرے گا جتھے پترہ نو حق دے وے اتھے دین ہوئی دے وے